بسم اللہ الرحمن الرحیم۔ لو جی، اج دا میرا نظم دا عنوان ہے دولت تے لعنت۔ اوہ اس طرح شروع کیتی کہ اک جنے نے دولت خرچی، خرچی بے شماراں۔ اک جنے نے دولت خرچی، خرچی بے شماراں، مہنگیاں مہنگیاں مل کتاباں لئیاں کئی ہزاراں۔ کئی رسالے، کئی ڈائجسٹاں، کئی ڈیلی اخباراں، چار وید تے چار کتاباں رب دیاں گفتاراں۔ عامل فاضل ہو کسے نے فیض نہ دتا کوئی، عالم فاضل ہو کسے نوں فیض نہ دتا کوئی۔ او لعنت ایسی دولت اتے جے اندر لو نہ ہوئی۔ لعنت ایسی دولت اتے جے اندر لو نہ ہوئی۔ اک جنے نے دولت خرچ کے مندر سی بنوایا۔ اک جنے نے دولت خرچ کے مندر سی بنوایا، بلب تے ٹیوباں جھاڑ فلوساں نال خوب سجایا۔ بلب تے ٹیوباں جھاڑ فلوساں لا کے خوب سجایا۔ آرتی پوجا 100 100 دیوا گھیو دا روز جگایا۔ کلے کلے بت دے اتے کئی کئی لکھ لگوایا۔ اپنے اندر دھرم ایمان دی ہوئی نہ روشنائی۔ او لعنت ایسی دولت تے جو وقت تے کم نہ آئی۔ لعنت ایسی دولت تے جو وقت تے کم نہ آئی۔ او اک جنے نے دولت خرچی، خرچ کے لوک خریدے۔ اک جنے نے دولت خرچی، خرچ کے لوک خریدے، کئی مسیتڑ، کئی رمضانی، کئی شبراتی عیدے۔ کئی مسیتڑ، کئی رمضانی، کئی شبراتی عیدے، جھولی چک خوشامدی پٹھو، کور جنہاں دے دیدے، حمداں نعتاں ورگے جنہاں اوہدے لکھے قصیدے، سارے چمچے ثابت ہوئے، ہڈی لگی کتے۔ خیر خواہ کوئی مل نہ پایا، لعنت دولت اتے۔ خیر خواہ کوئی مل نہ پایا، لعنت دولت اتے۔ اک جنے نے دولت خرچی، خریدیاں چیزاں بڑیاں۔ اک جنے نے دولت خرچی، خریدیاں چیزاں بڑیاں، دن پئے لنگھن پل پل وانگر، مہینے جاپن گھڑیاں۔ دن پئے لنگھن پل پل وانگر تے مہینے جاپن گھڑیاں۔ ڈائننگ میز تے کئی خوراکاں سونے ورگیاں جڑیاں۔ کھا کھا جثہ موٹا ہویا، موٹیاں چربیاں چڑھیاں۔ کھا کھا جثہ موٹا ہویا، موٹیاں چربیاں چڑھیاں۔ او کھاندیاں کھاندیاں شوگر ہو گئی، پہندی نہیں دوائی۔ کھاندیاں کھاندیاں شوگر ہو گئی، کوئی پہندی نہیں دوائی۔ او لعنت ایسی دولت تے جس اگلی وی صحت گوائی۔ لعنت ایسی دولت تے جس اگلی صحت گوائی۔ اک جنے کول دولت آئی، لکھ لکھ بھریاں وہیاں۔ اک جنے کول دولت آئی، اس لکھ لکھ بھریاں وہیاں، کئی تجوریاں نوٹاں نال اس بھریاں لا لا تھیاں۔ کئی تجوریاں نوٹاں دے نال بھریاں لا لا تھیاں۔ حساب کتاب چ ہوئیاں اکھاں چوچ مچوچیاں جئیاں۔ حساب کتاب چ ہوئیاں اکھاں چوچ مچوچیاں جئیاں۔ نظیراں لا لا رہندیاں کھیندیاں نظراں اکا ہی گئیاں۔ نظیراں لا لا رہندیاں کھیندیاں نظراں اکا گئیاں۔ دولت نے بس عینک دتی، نک نوں چھٹ چکائی۔ او لعنت ایسی دولت تے جس دتی نہ بینائی۔ دولت نے بس عینک دتی، نک تے چھٹ چکائی۔ لعنت ایسی دولت تے جس دتی نہ بینائی۔ اک جنے نے دولت خرچی، خرچ کے کوٹھی سی بنوائی۔ اک جنے نے دولت خرچ کے کوٹھی سی بنوائی، کندھاں اتے 2-2 انچی موٹی چپس چڑھائی۔ کندھاں اتے 2-2 انچی موٹی چپس چڑھائی۔ ڈیکوریشن والی ہر شے یورپ چوں منگوائی۔ ڈیکوریشن والی ہر شے یورپ چوں منگوائی۔ چار چفیرے باغ لوایا، جنت وانگ وکھائی۔ چار چفیرے باغ لوایا، جنت وانگ وکھائی۔ تے انگلش بیڈ تے موٹے فوم دی کولی نرم تلائی۔ انگلش بیڈ تے موٹے فوم دی کولی نرم تلائی۔ پر لعنت ایسی دولت تے جے فیر وی نیند نہ آئی۔ لعنت ایسی دولت تے جے فیر وی نیند نہ آئی۔ اک جنے نے دولت خرچی، کیتے خوش سنیارے۔ اک جنے نے دولت خرچی، کیتے خوش سنیارے، بیگم لئی بنوائے گہنے سوہنے سوہنے پیارے۔ نگ نگینے ہیرے پنے مارن پئے لشکارے۔ نگ نگینے ہیرے پنے مارن پئے لشکارے۔ ودھیا سوٹاں تے لگوائے سچے سلم ستارے۔ ودھیا سوٹاں تے لگوائے سچے سلم ستارے۔ سر توں لے کے پیراں تیکر کسر نہ چھڈی کوئی۔ پر لعنت ایسی دولت اتے جے بوتھی ٹھیک نہ ہوئی۔ لعنت ایسی دولت تے جے بوتھی ٹھیک نہ ہوئی۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔